قرآن دی تلاوت پہ کر دینی. اللہ رب العالمین نے قرآن مجید برہان رشید کے اندر پورے قرآن دا دل ہے جدا نام ہے سورہ یاسین. اللہ دے پیارے محبوب علیہ السلام نے پڑھیا وَجَعَلْنَا مِن بَيْنِ أَيْدِيهِمْ سَدًّا وَمِن خَلْفِهِمْ سَدًّا فَأَغْشَيْنَاهُمْ فَهُمْ لَا رب دے حبیب نہیں جگ دے طبیب نہیں بے کساں دے کس نہیں بے سہاریاں دے سہارا نہیں یتیماں دے والی نہیں. جدو رب دا قرآن پڑھے آئے سورہ یاسین دی تلاوت کیتی ہے مٹی دی مٹھ نو اج کر کے سٹیا رب نے انہاں دے سراں وچ پا چھڈی اکھاں وچ پا چھڈی. او قوم اج وی لگی آندی ہے جنہاں نو نبی دی عظمت دا نہیں پتہ لگیا حضور دی شان دا نہیں پتہ لگیا حضور دے مقام دا پتہ نہیں لگیا حضور دے درجات دا پتہ نہیں لگیا حضور دی بلندی دا پتہ نہیں لگیا حضور دے کمالات دا پتہ نہیں لگیا. علم غیب دا کدے انکار کر دیتا کدے نورانیت مصطفیٰ دا انکار کر دیتا عزیزان گرامی قدر کدے مختار کل دا انکار کر چھڑیا. اے شانہ رب نے میرے تے تیرے محبوب علیہ السلام عطا کی دیا نہیں. عزیزان گرامی قدر جدو رب دے کن حبیب نے قرآن پڑھے آئی حضور گزر گئے نے اے دو رات دا ٹائم ہے ابو بکر صدیق دا دروازہ آ گیا ہے. ابو بکر صدیق تیرے مقدرہ تو قربان جاوا تیری عظمت تو قربان جائیے تیری شان تو قربان جائیے. پوری کائنات عزیزان گرامی قدر نبیاں دے سلطان دے بوئے تے آندے نے نبیاں دے سلطان دے بوئے تے آندے نے پر ابو بکر صدیق تیری عظمت تو قربان جاوا نبیاں دا سلطان خود تیرے بوئے تے آیا ہے. ابو بکر صدیق دے دروازے تے نبیاں دے سلطان ہاتھ رکھیا دروازہ پہلا ہی کھل جاندا ہے. دروازہ پہلا ہی کھل گیا. قربان جاواں ابو بکر صدیق تیری شان تو. نبی پاک علیہ السلام نے فرمایا ابو بکر ستا نہیں ابو بکر ہے ستا نہیں. عرض کیتی کملی والیاں جس دن دا سنے ہیں نا کہ مکہ چھڑ کے مدینے جانا ہے میں سونیا کوئی رات بھی ستا نہیں کہ پتہ نہیں کیڑا ویلا آ جانا میرا ماہی آ جائے گا. عزیزان گرامی قدر نبیاں دے سلطان نو جس وقت ابو بکر صدیق ویکھیا قربان جاواں کیسا وہ منظر کیسا وہ مقام ہوئے گا. نبیاں دے سلطان فرمائے چل ابو بکر صدیق آج دی رات ہے چل اجرت کر کے چلیے. عزیزان گرامی قدر جدو امام الانبیاء فخر الانبیاء تاجدار کائنات آمینہ دے لال عبداللہ دے جان فاطمہ دے بابا جان حسنین دے نانا جانی صلاۃ السلام آپ مکہ المکرمہ دے وچوں پار پہ نکل دینی. عزیزان گرامی قدر مکہ المکرمہ خانہ کعبہ بیت اللہ شریف والوے کے آخر دینی اے